تے تائیں میاں صاحب فرماندے نے جے رب دل دیاں یارو اکھاں دے تے چانن ہووے نور اے ولیاں نو اے نظری آوے ولیاں نو تینو مینو نہیں ولیاں نو اے نظری آوے کیا نیڑے کیا دور تے ہر مشکل دے اے کنجی یارا اے ناولیاں دے ہاتھ آئی اے ولی اللہ دے نظر کرن جس ویلے تے مشکل ربے نہ کائی اے او ولی نے گھڑولیاں تے ڈھولاں والے وے ولی نہیں سونیا غیر شرعی کام کرن والے اے ولی نے بیبییاں بندیاں نوں اکٹھے ڈانس کران والے اے ولی نہیں جڑے درباراں تے غیر شرعی کام کردے نے مدرسے مستاں گرا کے اوتھے اپنیاں من مانیاں دے محلات بڑے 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 دربار تے لنگر کھانے بناندے نے اونا ولیاں دی گل نہیں اے او ولی نے جنہاں دے بارے میاں صاحب فرماندے نے رات پوے بندیاں دے نا پیر نے اوے ہنج کردے پے نے میں کہ سونیا اے ساڈے پیر نہیں اسی اللہ اعلان آلے سنت ہوندیاں ہویا اے کہنے ہاں ساڈے سنیاں دے ولی ہوندے نے جنہاں دا عمل قرآن و حدیث دے مطابق ہوندا ہے خلاف نہیں ہوندا وہ وڈا سارا پیر ہوئے ہزارہ مرید ہون پوری دنیا تے مشہور ہوئے نہ نماز نہ تعلق داڑھی کوئی نہ قرآن نہ تعلق کوئی نہ مریدان بھی نماز دی تبلیغ کوئی نہ بندہ کہ آنج دے پیر ہوندے نے میں کہ وڈا سارا پیر ہے مرید ڈھیر سارے نہیں مشہور بڑا ہے پر سنیاں دا اے پیر نہیں ہے پرلے درجے دا جہل ہے جن شریعت دا پتہ ہی کوئی نہیں ساڈے پیر الحمدللہ رب دے قرآن دے حضور دے فرمان تے پابندی کرن والے نے اے جڑے گڑولیاں والے ڈھولاں والے ہوندے نے انہاں نوں سنی نہ سمجھیا کرے جہل ہوندے نے تے جو اعلی ہر مسلک وچ گل کھلاندے رہندے جہلاں دا کیڑا مسلک ہوندا ہے مسلک انہاں دا جڑے اللہ دے قرآن نوں سمجھن والے تے انہاں دے بارے میاں صاحب فرماندے نے رات پوے اللہ شانہ انہاں نوں دیندا جے رات پوے تے بے درے دانو یارو مٹھی نیندر آوے تے درد مندانو جنہاں نوں درد اللہ تے اللہ دے رسول دی محبت دا ملیا ہوندا ہے درد مندانو اے یاد سجنے دی یارو ستیاں آن جگاوے اے نیو ولی جنہ دے بارے میں اللہ فرماندا ہے آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین انہاں دے نال ہو جاؤ اللہ تواڈے تے بھی مہربانیاں فرمائے گا